میرے نبی دا ذکر ویکھ لو جگہ جگہ تے آیا ہے کتے اللہ فرماندے نے انا آتینا کل کوثر اے جڑی سورہ کوثر ہے نا اللہ پاک نے اپنے نا عرش دے خزانے دے تھلیوں نا اپنے نبی نو 4 چیزاں عطا فرمائیاں 4 چیزاں پہلی چیز ہے ایت الکرسی اللہ نے خزانے دے تھلیوں دی تھی سبحان اللہ کہو ایت الکرسی خزانے دے تھلیوں دی تھی پھر سورت فاتحہ بھی خزانے دے تھلیوں دی تھی سبحان اللہ تے پھر سورہ بقرہ دیاں آخری 2 ایتاں بھی خزانے دے تھلے عرش دے تھلے خزانہ ہے رب دا اس خزانے دے وچوں دتی تے چوتھی چیز سورہ کوثر بھی نازل کیتی ہے میرے محبوب تے اپنے عرش دے تھلے خزانے دے وچوں عطا کیتی ہے جدو مدینے دے جڑے منافق نے نبی پاک دا بیٹا حضرت ابراہیم علیہ السلام جدو فوت ہوئے نے تے مدینے دے نکراں دے اتے مدینے دے منافقاں دے نے آج نبی دی نسل ختم ہو گئی ہے آج ویکھو نا پیغمبر تے معاذ اللہ دم کٹائے پتراں دے سراں تے نام زندہ رہندے نے پیوواں دے ہن ایدا پتر تے فوت ہو گیا ایدا نام و نشان مٹ جائے گا ایدا نام لین والا کوئی نہیں رہے گا تے اللہ نے جنوں میں چمکاواں انہوں بجھا کوئی نہیں سکتا تے جنوں میں بجھاواں انہوں چمکا کوئی نہیں سکتا پھر رب نے چمکایا کی میں فرمایا جبریل ہونے ہی جاؤ تے میرے نبی نو کہہ دیو پریشان نہ ہو انا آتینا کل کوثر اے میرے محبوب کوثر دا معنی کی ہے حوض کوثر عطا کیتا ہے مقام محمود عطا کیتا ہے لوائل حمد عطا کیتا ہے مقام شفاعت عطا کیتا ہے کوثر دا معنی ہے وے تینو کثیر امت عطا کیتی ہے اے منافق مدینے دے موڑا تے کھلو کے بکواس کر دینے پہ اے دا نام مٹ جائے گا نشان نام و نشان نہیں رہے گا سونیا تیری حقیقی اولاد پاویں میں بلا لئیے تینو روحانی اولاد نہیں دے دیاں گا ایک قیامت تک درود پڑھ دے رہن گے تیری عظمت دے تذکرے کر دے رہن گے انا آتینا کل سونیا حوضے کوثر دیاں گا جدا پانی برف نالو ٹھنڈا دودھ نالو چٹا تے شہد نالو مٹھا جڑا ایک دفعہ پی لے گا 50,000 سال تک انہوں پیاس نہیں لگے گی ایک حدیث چاہتا ہے لا یزمو حتی یدخل الجنہ اتھوں تک پیاس نہیں لگے گی کہ جنت داخل ہو جائے گا سبحان اللہ وہ میرے بھائی حوض کوثر دا پانی ہے پلانا کنے میں وہ بولو دے صحیح کنے پیانا ہے آقا علیہ السلام نے پیانا ہے آپ دے یارہ نے پیانا ہے سبحان اللہ سبحان اللہ لیکن انہوں نے نہیں جے ملنا جنہ دین چ بدتاں کڈیاں نے انہوں نے حوض کوثر تو محروم رہنا ہے مشرکاں نو بھی کسے نیڑے نہیں آن دینا اے نیو امت تیری احمد پیاریا باغ رسولاں تیرا انہاں نے اجاڑیا آن دے نا کئی لوگ درمیان چ کندھ حائل ہو جائے آقا فرمان کے میری امت نو آن دے فرمایا نہیں نہیں سونے اے نیو تیرے انہاں تیرے تو بعد دین چینیاں کو بدتاں ایجاد کر چھڑیاں سرنا جدا حساب ہی کوئی نہیں آئے دن دین چ نویاں گلاں آئے دن تیرے دین دا بیڑا گرک انہاں لوکاں نے کیتا ہے اے نیو امت تیری احمد پیاریا باغ رسولاں تیرا انہاں نے اجاڑیا کڈ کڈ نویاں رسماں یار انہاں نوں تے اتھوں باہر کڈو کڈ کڈ نویاں رسماں انہاں دین نو وگاڑیا اتوں نمازاں پڑھ دے وچوں گمراہیا چٹھی آسمانو سرور احمد نو آئیا تے گل بڑی پیاری ہے
حوض کوثر دا پانی ملنا ہے. آئیے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ہاتھ دے وچوں انشاءاللہ ملنا ہے. اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. سونیا نماز بھی پڑھ قربانی بھی کر. ایک انہاں نو رب کہہ رہے ہیں بولو نماز دا حکم کنو دے رہے ہیں اللہ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. تے آج کل دے پیر آندے نے ساڈی تے قائم کیتی کتائی ہے نہ مریداں نو پڑھن دے نے نہ آپ پڑھ دے. بلکہ اگلے دن ایک بندے نے نماز نہ پڑھی اسی نماز پڑھی وہ پیچھے بہ رہا میں نماز نہیں پڑھی اے میرے پیر نے مجھے منع کیتا بھی نماز نہیں پڑھنی تو منو راضی رکھ میں جانا تے رب جانے. کیسی جہالت ہے. آمینہ دے لال نو آڈر ہو رہا ہے فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ. سونیا نماز بھی پڑھ قربانی کر. آئیے نبی دا ذکر فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ. کہتے اللہ فرماتے نے أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. کہتے اللہ فرماتے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین. کہتے اللہ فرماتے نے یا ایہا المزمل قم اللیل الا قلیلا. فرمایا کہتے اللہ فرماتے نے یا ایہا المدثر. کہتے اللہ فرماتے نے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا. اللہ فرماتے ہیں یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا. قرآن پورا ہی نبی دی شان نہ پڑھے بول دے نہیں. پورا قرآن پیغمبر دی عظمت تے شان نہ پڑے ہے. میرے پیغمبر دیاں عظمتاں قرآن کوئی پارا ایسا نہیں کہ جس پارے چ میرے نبی دا ذکر نہ ہوئے. کوئی پارا ایسا نہیں. ایک میری تقریر میں پورے 3 پاریاں دے وچوں نبی دی عظمت اور شان نو بیان کیتا ہے کہ کوئی پارے بلکہ کئی پارے ایسے نے جنہاں چ نبی دا ذکر 3 4 دفعہ ہے. اللہ فرماندے نے سونے اسی تینوں سراج بھی بنایا ہے اسی تینوں منیر بھی بنایا ہے اسی تھانوں سورج بھی بنایا ہے. سورج دنیا دا سورج ویکھیا جے نا سویرے چڑھدا ہے تے شام نو ڈوب جاندا ہے. تے دنیا دا سورج ہوئے سر تے دن دے 12 بجے تے بندہ فیصلہ آباد دے گھنٹہ گھر چوک چ دیوا بال کے بیٹھا ہوئے بولتے نہیں. تے لوکاں نے کولوں دی لنگنا ہے کہنا ہے بھی دیوا ہی ہے یا بھی گھنٹہ گھر ہی ہے. تو سورج سرتے ہوئے تے دیوا بال کے بیٹھا ہے. اما جی عائشہ فرماندیاں نے دنیا دا سورج جڑا ہے نا وہ سویرے چڑھدا شام ڈوب جاندا تے میرا جڑا سورج ہے دنے بھی چڑھیا تے رات بھی چڑھیا. اے دے ہوندیا سورج دے ہوندیا کہ دیوے دی لوڑ ہے وہ بولیا جنا کہ موم بتی دی لوڑ ہے تے میرا پیغمبر بھی سورج ہے او دے ہوندیا بھی کسے امتی دی لوڑ ہے. دن ہوندیا جو دیوا بالے تے احمق اس نو کئیے احمد ہوندیا جو مرشد لبے تے اس دا نام کی لئیے. نقص نبی وچ ڈٹھا تے نبیوں نسبت توڑی
نسبت توڑ مدینے والوں غیراں دے نال جوڑی. بڑے بڑے جرت مند بندے ویکھے جی، یقین کرو بڑے بڑے جرت مند. آج میرے ایک دوست نے بسم اللہ بٹ صاحب، وہ کھانا کھاندے انہیں ایک گل سنائی، میں حیران ہو گیا. آندے نے ایک بندے نہ میرے دفتر چ ایک بندہ آیا تو انہوں نے کوئی گل شل ہو گئی تو آندا ہے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب. صحیح حدیث ہے، لیکن میں نہیں مانتا لا فتویٰ کی لانا. بٹ صاحب آندے نے وہ بندہ مینوں آندا ہے، وہ مقلد سی نا، تقلید کردا سی، آندا لا فتویٰ حدیث بھی ٹھیک ہے بھی بخاری دی ہے، میں نہیں مانتا، دس کیڑا فتویٰ لانا. بڑے بڑے جرت مند بندے، یقین کرو میں گل سن کے ہل گیا کہ کتنی بڑی جرت ہے، اور پیغمبر دی حدیث نو صحیح بھی سمجھدا ہے، آندا میں نہیں مانتا. یہ تو وہی حساب ہے نا کہ بندے نو بندہ وہ پیو سامنے کھلار کے کہ اے تیرا پیو آندا نہیں مانتا. بھائی بولتے نہیں، جڑا بندہ پیو چو سامنے کھڑا ہوئے تو آکھے بھی تیرا ابا ہے، وہ آکھے نہیں میں نہیں مانتا، جا کام کر، نہیں مانتا میں اپنے ابے نو. کتنی بڑی جرت کا کام ہے. اور میرے بھائیو، اگر پیغمبر دی ذات نہ پیار کر دیو پھر نبی دی بات نہ بھی پیار کرو. ہوں ایک بندہ آکے میں ابا مجھے تیرے نہ پیار بڑا ہے، ابا آکے وہ تو پانی دا گلاس تے پتر پڑائی، ابا میں پانی لین ٹر گیا تیری زیارت تو محروم ہو گیا، پانی نہیں ہوں میں پیانا، ویسے تیرے نہ پیار بڑا ہے. یہ تو پھر وہی حساب ہویا نا. تے ابو لہب دا کی قصور سی؟ انہاں دا بھی یہی قصور سی نا. ابو لہب نو نبی پاک نہ پیار تھوڑا سی. اپنا دروازہ انہیں پیغمبر دے دروازے دے سامنے رکھے ہے تے 24 گھنٹے اپنا دروازہ کھول کے رکھدا ہی محمد نو گھر وڑدیاں بھی ویکھاں تے نکلدیاں بھی ویکھاں. لیکن جدو قولوا لا الہ الا اللہ دی صدا دیتی، آندا تبا لک یا محمد، تیرے دوویں ہاتھ ٹوٹ جان، سانو اس واسطے بلایا ہی. پیغمبر دی بات دی واری آئی، ذات نہ پیار بڑا ہے. تے اتو آواز ہوندی ہے محبوب جی جواب میں دیاں گا. تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد. میرے پیغمبر دا دفاع رب ذوالجلال نے قدم قدم تے کیتا ہے. میرے پیغمبر دی عظمت اور شان مقام کیے 14 طبق نبی دے قدمہ تھلے. 14 طبق کی تھے؟ ادھر میرا لکھو 14 طبق نبی دے قدمہ تھلے. میرا نبی 14 طبقہ تو اتے، نبی تو اتے، نبی دا خدا ہے، خدا تو تھلے مصطفیٰ ہے. سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. ترجمہ ہو جائے. اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا، آکھی جا کے تے میرے محبوب نو تو ساڑی الفتاں دا آکے مل پا جا، نالے 7 آسماناں دی سیر کر جا، نالے اپنی دس دسا جا، ساڑی سن سنا جا. چھیتی جا جبریل، الحمدللہ، چھیتی جا جبریل نہ دیر لاویں، لے کے میرے محبوب نو انج آ جا. جبریل تو جاندا نہیں گھڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں، دل دے باہر اندر ٹھاٹھا مار اٹھیاں، اج الفتاں اس دلدار دیاں. آج جبریل ویکھیا وچ حجرے حضور آرام فرما رہے نے، اکھاں نیند وچ نے، جاگدا دل اے پر تار دل دور پہنچا رہے نے. اوے پیراں ول کھلو کے جبریل سونا چل پراں دی مار جگا رہے نے، ادب نال جگا کے عرض کیتی تھانو باری تالا بلا رہے نے. ملک سارے تک دینی
راہ تیرا ہورا طالب نے سب دیدار دیاں وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں وہی کولوں پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے نکلے حجریوں باہر الحمد پڑھ دے نال شوق دے وضو فرمان لگے وضو کر کے حضور جب باہر نکلے شولے حسن دے دور تک جان لگے مل کے سارے نوریاں اشکوں کیا شانہ ویخ کے میری سرکار دیاں آج دی رات وچ منیاں جانیاں نے گلاں ساریاں سب دلدار دیاں 70,000 پردہ تے اللہ پاک کی فرماندے نے نیت دیر تو سی صدقے خوش کرنے میں دسیا کسے نو جوڑ کوئی نہیں جو دل اندر آؤندائی صاف صاف کہہ دے کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں اج نانا دائے تھے سوال کوئی نہیں دجا میرے خزانے اج تھوڑ کوئی نہیں ہر وقت ہے ساڑیاں رحمتان دا جو کچھ منگ نہیں منگ لے موڑ کوئی نہیں